بسم اللہ الرحمن الرحیم۔ میں اپنے محترم سننے والوں نوں یہ کہنا چاہتا ہاں پئی اج تو اساں لیکچر دی ایک نئی سیریز شروع کرن لگے ہاں جڑی قرآن پاک دا پنجابی ترجمہ دے نال او دی تفسیر تے مشتمل ہوئے گی۔ تو چلو پھر اساں قرآن مجید دی پہلی سورہ مبارکہ سورۃ الفاتحہ تو شروع کردے ہاں۔ سورۃ الفاتحہ قرآن پاک دی پہلی سورت ہے۔ قرآنی علم دے ماہرین دی اس بارے مختلف آراء نے۔ کچھ عالم لوکی یہ کہندے نے بھئی اے سورت مکی ہے تو کچھاں دا کہنا ہے بھئی اے سورت جڑی ہے اے مدنی ہے۔ اے سورت مکی ہے یا مدنی ہے اس بارے جڑے جمہور علماء نے یعنی زیادہ تعداد وچ انہاں دا کہنا ہے کہ یہ سورت مکی سورت ہے۔ اس سورت دیاں 7 آیتاں نے جتھوں تک بسم اللہ دی سورت دا حصہ ہون دا تعلق ہے کہ بسم اللہ الرحمن الرحیم اس سورت دا حصہ ہے یا نہیں۔ اس دے وچ بھی بعض علماء دا یہ خیال ہے پئی بسم اللہ الرحمن الرحیم اس سورت دا حصہ ہے، لیکن بعض علماء کہندے نے کہ بسم اللہ الرحمن الرحیم سورہ فاتحہ تو الگ ہے۔ سورۃ الفاتحہ دے ایک تو زیادہ نام نے، ام الکتاب، ام القرآن تے کئی ہور، مگر جڑا نام عام طور تے استعمال ہوندا ہے تے زیادہ لوکی جاندے نے وہ الفاتحہ ہے۔ اگر اساں اس سورت دے لفظ الفاتحہ نو ویکھیے تے اس دا روٹ ورڈ بندا ہے فتح یفتح، جس دا معنی ہوندا ہے کھولنا، کسی شے نو کھولنا۔ مسلمان اس سورت نو ہر نماز وچ پڑھدے نے۔ ساڑے پیارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے تے اے حدیث دی مشہور ترین کتاب صحیح بخاری وچ آئی ہے۔ آقا علیہ السلام فرماندے نے، حضور دا فرمان عالی شان ہے جس دا مفہوم ہے پئی اس سورت تو بغیر نماز نہیں ہوندی، اے ہر نماز دا حصہ ہے۔ اے سورت قرآن پاک دی انہاں سورتوں وچوں ہے جڑی پوری نازل ہوئی ہے۔ اے سورت اصل وچ ایک دعا ہے جڑی اللہ تعالیٰ سارے لوکاں نوں دتی ہے جڑے اس کتاب نوں پڑھنا چاہندے نے۔ اے سورت انسان نوں رہنمائی دی تعلیم دیندی ہے جنوں صراط مستقیم آکھیا جاندا ہے۔ ہن اساں اس سورت دے ترجمہ کردے ہاں، نال اس دی تلاوت کردے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے ناں نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ الحمدللہ رب العالمین، اللہ لئی پھبدی ہے سب تعریف جڑا کل جہاناں دا رب ہے۔ الرحمن الرحیم، حد و مہربان بہت رحم والا ہے۔ مالک یوم الدین، مالک ہے حساب دے دھیاڑے دا۔ ایاک نعبد و ایاک نستعین، اللہ اسی خاص تیری عبادت کرنے ہاں تے خاص تیرے کولوں ہی منگنے ہاں۔ اہدنا الصراط المستقیم، سانو سدھے رستے چلائی رکھیں۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، رستہ انہاں لوکاں دا جنہاں تے تو انعام کیتا، نہ کہ جنہاں تے غضب ہویا تے نہ گمراہاں دا۔